پانی پین تے روٹی دے کھان تے ٹیکس۔ ایس واسطے بولدا نہیں دامن، لگ جائے نہ میری زبان تے ٹیکس۔ پیارے ویکھن والیو، ساڈے حکمراناں نے آئندہ مالی سال the budget announce کر دتا اے۔ حکمران ایہنوں عوام دوست بجٹ آکھ رہے نیں، جدوں کہ اپوزیشن والے ایہنوں عوام کش بجٹ قرار دے رہے نیں۔ پیارے سجنو تے مترو، بجٹ دے وچ ٹیکساں دی وی اک واری فیر بھرمار کر دتی گئی اے۔ اس موقعے دے اتے مینوں مرحوم استاد شاعر استاد دامن ہوراں دی اک نظم یاد آ رہی اے، جیہڑی میں تہاڈی نذر کرنا چاہنا۔ استاد ہوراں لکھیا سی، سونے چاندی تے ہیرے دی کان تے ٹیکس، بیٹھک ڈیوڑھی چبارے دالان تے ٹیکس، ٹیکس لگا دکان مکان تے ٹیکس، بیٹھے تھڑے تے لگا بھلوان تے ٹیکس، عقل مند تے ٹیکس، نادان تے ٹیکس، پانی پین تے روٹی دے کھان تے ٹیکس، آئے گئے مسافر مہمان تے ٹیکس، ایتھے دین تے ٹیکس، ایمان تے ٹیکس، انسان تے ٹیکس، حیوان تے ٹیکس، ایتھے موئے تے جیوندے دی جان تے ٹیکس۔ اس واسطے بولدا نہیں دامن، لگ جائے نہ میری زبان تے ٹیکس۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔